میری قوم دے لوگاں نو بتاں نے گمراہ کر دیتے ہیں جنہ میرا کہنا ملیا میرے نے جنہ میری نافرمانی کیتی تو جانتے ہو جانن حضرت عیسیٰ کہندے نے اللہ عذاب دیویں تے بندے تیرے نے معاف کر دیویں تے تو غالب حکمتاں والا ہے صحابی کہندے نے نبی پاک نے تو ایتاں پڑھن تو بعد اپنے ہاتھ اٹھا لینے ورفع یدیہ اللہم امتی اللہم امتی نبی پاک نے ہاتھ اٹھائے نے تے آپ امتی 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 کری جا رہے آسمان والے رب نے میرے پیغمبر علیہ السلام دے اٹھے ہوئے خط ویکھے صحابی کہنے نالے آپ روئی جا رہے نے نالے امتی امتی کری جا رہے نے آسمان تو جبریل آئے سونیوں کائنات دا رب پٹھدا پہ روندے کیوں پہ ہو جبریل مینوں میری امت دے گناہگار یاد آ گئے نے حضرت جبریل امین واپس گئے نے سونیا ربا تیرا نبی تے اپنی امت دے قامت دے اندر ہو رہے اللہ فرماتے نے جا جبریل جا کے میرے سونے نو اعلان کر دیو انا سنرزیک فی امتک فرمایا سونیو امت دے معاملے دے اندر پریشان نہ ہو جویں تسی آکھو گے اسی اوویں تانوں راضی کر چھڈاں گے اوے ود کے نبی جی تو غم خار کون ود کے نبی جی تو غم خار کون کسے نال کریدا انجی پیار کونے ود کے نبی جی تو غم خار کونے ود کے نبی جی تو غم خار کونے سنیا نے فیصلہ آبادی ایسا مچھت اندران والے ہو رخ مصطفیٰ دی زیارت دیارو رخ مصطفیٰ دی زیارت دیارو رخ مصطفیٰ دی زیارت دیارو صحابہ تو ود کے طلب گار کون صحابہ تو ود کے طلب گار کون ود کے محمد صلی اللہ علیہ وسلم ود کے نبی جی تو غم خار کون الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الى اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون جو اصول قرآن نے دسیا نہیں اصول کوئی ایسی اصول ورگا چن جنہ بھی بھاویں غشین غویں نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا اور لکھاں پت جائے ماواں جہانی اندر کسے پت نہیں جایا بطول ورگا 1 لاکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڈے رسول ورگا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زی وقار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بڑی مشہور حدیث ہے، ماں جی عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دے کھڑو کسے سوال کرنے والے سوال کیتا، اما جی ماں عائشہ نو کہن لگے، اما جی نبی پاک علیہ السلام دے اخلاق دے بارے، آپ دے کردار دے بارے، آپ دی سیرت دے بارے کچھ بیان کرو۔ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما لگیاں، کیا تو قرآن نہیں پڑھدا؟ جی ماں جی قرآن پڑھنا۔ فرمایا کان خلقہ القرآن، سارے دا سارا قرآن نبی پاک علیہ السلام دا اخلاق ہے، آپ دی سیرت ہے، آپ دا کردار ہے۔ اس دنیا کائنات دے اندر بڑیاں بڑیاں کتاباں موجود نے، اور پھر کتاباں دے اندروں آسمانی کتاباں تورات، زبور، انجیل اور دیگر صحائف، تقریباً 100 دے قریب صحائف اور آسمانی کتب نے۔ ساریاں کتاباں وچوں سب تو افضل اور اعلیٰ کتاب قرآن پاک ہے، اور ایک ایسی کتاب ہے جدے بارے اللہ رب العالمین نے اعلان فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اس قرآن پاک نو نازل بھی اساں کیتا ہے، تے دی حفاظت دی ذمہ داری بھی اساں آپ لئی۔ یعنی قرآن پاک دا ایک ایک حرف، ایک ایک لفظ، ایک ایک آیت، ایک ایک رکوع، ایک ایک سورت، ایک ایک پارہ محفوظ ہے، اور یہ ایسی کتاب ہے جدے بارے اللہ فرماندے نے لا ریب فی، اس دے اندر کسی قسم دا کوئی شک نہیں۔ اللہ تعالیٰ نے اس قرآن پاک دے اندر اپنے محبوب دی سیرت نو بیان کیتا ہے، اپنے نبی دی عظمت نو بیان کیتا ہے، اپنے نبی دے کردار نو بیان کیتا ہے۔ قرآن پاک دے 30 پارے نے نبی پاک علیہ السلام دی شان بیان کر دے نظر آندے نے۔ میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر سونے نبی دی شان 30 پاریاں دے اندروں تساں احباب دے سامنے بیان کرانگا۔ کم از کم 30 ایتاں ہون گیاں انشاءاللہ، تے کوشش کرانگا بہتیاں نہیں تے 15 حدیثاں بھی انشاءاللہ تانوں سناواں۔ دعا کرنا اللہ رب العالمین شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ تعالیٰ نے پہلے پارے دے اندر میرے پیغمبر علیہ السلام دی عظمت نو بیان فرمایا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کیتا، فرمایا کائنات دے لوگوں اگر تسی شک کر دیو، ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا، فرمایا اس چیز دے اندر جڑی اسی نازل کیتی اپنے بندے تے، مما نزلنا علی
अला अब्दिना, फरमाया उस चीज दे अंदर तुसी शक कर दियो जो नाज़िल कीती असी अपने बंदे ते। फरमाया इंज करो फिर मेरे कुरान पाक जैसी एक सूरत ही बना के वखा दियो और जिन्नू जिन्नू बुलाना है बुला लो। अगर तुसी सच्चे हो अल्लाह दी कसमे बज़ाहिर ते कुरान पाक दी आयत कायनात दे लोगां नू चैलेंज कर दी नजर आंदी है, लेकिन हकीकत में इस आया मुबारका दे अंदर मेरे पैगंबर दा शान है, मेरे पैगंबर दा मुकाम है। जिवें कुरान पाक दियां आयतां दे अंदर शक कोई नहीं, इवें मेरे मुहम्मद पाक दी जात दे अंदर भी शक कोई नहीं। अल्लाह फरमाते ने वा इन कुंतुम फी रैबिम मिम्मा नज़्ज़लना अला अब्दिना फ़अतू बिसूरतिम मिन मिस्लिही वदू शुहदाअकुम मिन दूनिल्लाहि इन कुंतुम सादिकीन। पहला पारा ते मेरे पैगंबर दा शान, आइए दूसरा पारा अल्लाह दा कुरान ते मेरे पैगंबर दा शान। फरमाया कमा अरसलना फीकुम रसूलम मिनकुम यतलू अलैकुम आयातिना व युज़क्कीकुम व युअल्लिमुकुमुल किताब वल हिकमा व युअल्लिमुकुम मा लम तकूनू तअलमून। दूसरे पारे दे अंदर भी मेरे पैगंबर दी शान बयान हो रही है। तर्जमा समात फरमाया दे अल्लाह फरमाते ने जिवें कि असी अपना रसूल भेजिया तुहाडे वल, साडे रसूल ने आके तुहानू साडियां आयतां पढ़ के सुनाइयां और तुहानू किताबे हिकमत दी तालीम दी, तुहाडा तज़किया कीता व युअल्लिमुकुम मा लम तकूनू तअलमून, उन्हां बातां दी तालीम दी जड़ी तुसी नहीं सो जानदे। अल्लाह मैं कुर्बान जावां ये आया मुबारका भी मेरे पैगंबर दा शान बयान कर दी नजर आ रही है। इत्थे मैं सहीहुल बुखारी दी हदीस भी तुहानू सुनाना चाहांगा। रहमत कायनात दे सहाबी हजरत मालिक बिन खुवैरस रज़ियल्लाहु ताला बयान कर दे ने मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु, लगदा अज तुहाडे ते एशिया दा बहुत आशर हो रहा है। दुरूदे पाक पढ़ो, गोडे छड़ के बैठा करो, मस्जिद दे अदब दे खिलाफ है ए गोडे पकड़ के बैठना, टेक लगा के बैठना। मोहब्बत प्यार ना दुरूदे पाक पढ़ा करो। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ताला ने नबी पाक ने सलातो व सलाम दी अजमतां बयान कीतियां और जड़ी आया मुबारका पढ़िए इस आया मुबारका दे अंदर नबी पाक दी तालीमात दा जिक्र कीता गया है। आइए मैं सही बुखारी दी हदीस तुहानू सुनान लगा। नबी पाक दे सहाबी हजरत मालिक बिन खुवैरस रज़ियल्लाहु ताला बयान करदे ने असी चंद नौजवान नबी पाक ने सलातो व सलाम दी खिदमत दे अंदर हाज़िर होया। 20 दे करीब नबी पाक ने सलातो व सलाम दे कोले दिन रातां गुजारियां ने। अज रहमत कायनात ने सलातो व सलाम दे कोल रह के असी कुरान दी आयतां भी याद कर लियां ने ते नबी पाक दी हदीसां भी याद कर लियां ने। दिन कितने गुजारे ने? 20 दिन गुजारे ने। कितने दिन गुजारे ने? आयतां भी याद कर लियां ते हदीसां भी। सानू 50 साल हो गए जुमा पढ़दे, एक आयत भी याद की है, एक हदीस भी याद नहीं की। पहले दिन तो कुल हुवल्लाहु अहद पढ़ के नमाज पढ़ते आ रहे हैं, 60 साल लंघा दिते, एक सूरत भी और नहीं मिला सके। एक नबी पाक ने सलातो व सलाम दे सहाबी बयान करते ने असी 20 दिनों के अंदर नबी पाक को कुरान पाक दी आयतां भी बड़ियां याद कर लियां ने, सोने दियां हदीसां भी बड़ियां सिख लियां ने। ते फरमांदे ने असी अपने घर वालियां तो उदास हो गए,
کیونکہ نوجوان سن زیادہ عمر نہیں سی عمر درا کٹی سی جوانی دے اندر قدم رکھ دے پیشاں فرماندے نے نبی پاک نے محسوس کر لیا کہ میرے صحابہ اپنے گھر والیاں تو اداس ہو گئے نے آپ نے سانوں بلا لیا تے حضرت مالک بن خویرث رضی اللہ تعالی فرماندے نے اللہ دی قسم نبی پاک نال ود کے محبت کرن والا سی استاد کوئی نہیں ویکھیا نبی پاک تو ود کے پیار کرن والا سی استاد کوئی نہیں ویکھیا نبی پاک تو ود کے نرم دل استاد کوئی نہیں ویکھیا آپ فرماندے نے مالک لگدا ہے تسی گھر والیاں تو اداس ہو گئے ہو جی سونیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے انج کرو نا ارجعوا الی اخلیکم ومروکم صلو کما رایتمونی اصلی اور میرے سونے صحابہ چلے جو اپنے گھر والیاں وال چلے جو تے جا کے انہاں نو حکم دیو نماز انج پڑھنی ہے جویں مینوں پڑھدیاں ویکھیا اے اے میرے پیغمبر دی تعلیمات نے رحمت کائنات نے اپنے صحابہ نو تعلیم دتی ہے تے نالے حکم دیتا ہے نماز انج پڑھنی ہے جویں مینوں پڑھدیاں ویکھیا اے تے جدوں نماز دا ٹائم ہو جائے تواڈے اندر ایک بندہ اذان کے جیڑا صاحب علم ہے اونوں چاہیے لوگاں دی امامت کرائے اور اللہ دی قسم نبی پاک دے صحابہ نے میرے پیغمبر دی تعلیم نو ایسا سینے لگائے تے ایسا پھیلائے کائنات دے لوگوں مدینے و تعلیمات چل دی مسجد عائشہ دے اندر بلکہ پوری دنیا دے اندر پہنچ گئی ہے اے میرے پیغمبر دی تعلیم نبی پاک دا مقام تیسرا مقام اللہ دے قرآن دا تیسرا پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم فرمایا محبوب جی کہہ دیجئے اگر تسی چاہتے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے فتبعونی میرے پیغمبر دی پیروی کرنی پینی ہے نبی پاک دے پیچھے چلنا پینا ہے یعنی مسلمان واسطے ضروری ہے زندگی گزارنی ہے تے نبی پاک دے اتباع دے اندر گزارنی ہے آپ دی پیروی دے اندر گزارنی ہے او دی وجہ کیا کہ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے علی نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے کھول رب دا قرآن تادا کو جے ایمان من مدنی دی گل جے تو گئے مسلمان کھول رب دا قرآن تادا ہو جے ایمان من مدنی نو جج جے تو گئے مسلمان ایویں قرآن نو سر تے چڑھا چھوڑ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اور بن مدنی دا دیوانہ جنو جانے زمانہ زہرا دے بابا جڑے حسنین دے نانا بن مدنی دا دیوانہ جنو جانے زمانہ زہرا دے بابا جڑے حسنین دے نانا کانو غیرانو پلا پھڑا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے اللہ میں قربان جاواں اللہ فرماندے نے اتباع کر دی میرے پیغمبر دی یہ آیا مبارکہ بھی میرے پیغمبر دا مقام بیان کر دی نظر آ رہی ہے اللہ سونیا فیصلہ بادی سوال کر دینے اشی تیرے نبی دے تابع دار بن جاواں گے ملے گا کی فرمایا یحببکم اللہ یحببکم اللہ فرمایا میں تانوں اپنا پیارا بنا لواں گا کلا پیارا ہی نہیں بناواں گا بلکہ تانوں معاف کر کے جنت
جنت دے داخلے عطا کر چھڑاں گا اج ایک رات چوتھا مقام چوتھا پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماندے نے فرمایا لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین فرمایا تحقیق اسی مومنہ تے شان کیتا اپنا رسول مبعوث فرما کے ساڈے رسول پاک آئے نے تیناں دے وچوں آئے نے ساڈیاں تاں پڑھ کے سنان واسطے آئے نے انہاں دا تزکیہ کرن واسطے آئے نے تے کتاب حکمت دی تعلیم دین واسطے آئے نے میرے پیغمبر دے آن تو پہلا جغالتاں سن میرے پیغمبر دے آن تو پہلا زلالتاں سن میرے پیغمبر دے آن تو پہلا گمراہیاں سن پنجواں پارا میرے پیغمبر دا شان اللہ دا قرآن اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ فرمایا جڑا اللہ دے رسول دی اطاعت کرے گا اللہ فرماندے نے اسی انہاں لوکاں دا ساتھ عطا کران گے جنہاں تے ساڈا انعام ہویا نبیاں دا ساتھ عطا کر دیاں گے صدیقین دا ساتھ عطا کر دیاں گے شہداء دا ساتھ عطا کر دیاں گے صالحین دا ساتھ عطا کر دیاں گے وحسن اولئک رفیقا وحسن اولئک رفیقا فرمایا اے دے نالوں سونا ساتھ کیڑا ہو سکدے ایتھے نالوں سونی رفاقت کیڑی ہو سکدی ہے ایتھے میں بخاری دی حدیث بھی سنا جاواں میرے پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ عنہ بیان کردے نے آپ تشریف فرمانے تے دیہاتی بندہ چلدا آیا آ کے کہندا سونے امت تسا قیامت کدوں آئے گی آپ فرماندے نے قیامت دا سوال کرن والے کی تیاریاں کیتیاں نے قیامت واسطے کہندا سونیا اور تے پلے کوئی نہیں فردی نمازاں نے فردی روتے نے سونیا بس اللہ نال پیار کرنا وا اللہ دے رسول نال پیار کرنا وا میرے پیغمبر فرماتے نے فَإِنَّكَ مَا مَنْ أَحْبَبْتَ سونیا دنیا تے جدے نال پیار ہوئے گا اللہ جنت وچ او دا ساتھ عطا کر چھڑے گا آج اندازہ لگائیے ساڑیاں محبتاں کنہ نال نے ساڑا پیار کنہ نال ہے اگر نیک لوگاں نال پیار تے کل ساتھ بھی نیک لوگاں دوئے گا جو شرابیاں نال یرانے نے زانیاں نال یرانے نے نچن والیاں نال یرانے نے پھر انجام بھی بریاں نال ہوئے گا اگر دل وچ پیار نبی پاک دا دل وچ پیار نبی پاک دے اہل بیت دا دل وچ پیار نبی پاک دے صحابہ دا دل وچ پیار ائمہ دین دا دل وچ پیار نیک لوگاں دا پھر اللہ کل قیامت والے دن ساتھ بھی نیک لوگاں دا عطا کر دے گا حضرت انس فرمایا کر دے سن جدوں نبی پاک نے وہ جملہ ارشاد فرمایا فَإِنَّكَ مَا مَنْ أَحْبَبْتَ دنیا تے جدے نال پیار ہوئے گا جنت دے اندر دے نال ہوئے گا تے حضرت انس مدینے دیاں گلیاں بازاراں دے اندر کہندے پھردے ہوندے سن او لوگو ہو ساڈے اعمال تے ابو بکر عمر دے مطابق نہیں عمر ابو بکر عمر دے برابر نہیں لیکن ساڑیاں محبتاں نبی پاک نال نے ساڑیاں محبتاں ابو بکر پاک نال نے ساڑیاں محبتاں عمر پاک نال نے تے مینوں یقین ہے اللہ کل قیامت والے دن سانو ساتھ بھی حضرت ابو بکر عمر تے سونے محمد عطا کر چھڑے گا صلی اللہ علیہ وسلم چھواں پارا تے میرے پیغمبر دا مقام فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک اللہ فرماتے نے سنیو جو اسی تواڈے تے نازل کیتا ہے او لوگاں تک پہنچا دیو
او لوگاں تک پہنچا دیو. میری پیغمبر نے ایک ایک بات اللہ دی قسم اپنے امتیاں تک پہنچا دیتی. یہ تے بڑی ساری بحث ہو سکتی ہے. 7واں پارا تے میرے پیغمبر صلوات و سلام دا شان. اللہ فرماتے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. سبحان اللہ. صدقے جاواں رب دا قرآن ہے, سونے دا شان ہے. سن جو سن کے جاؤ, تڑپ جاؤ, ایمان تازہ کر جو پلیکھے بھی اج دور ہو جان. اللہ دی رحمت نال اللہ تعالی نے 7ویں پارے دی پہلی آیت دے اندر میرے پیغمبر دا شان بیان کیتا. ایک ہوئی آیت اللہ نے اودوں نازل کیتی حضرت جعفر تیار جدوں عیسائی بادشاہ دے دربار دے اندر قرآن پڑھ رہے سن تے جدوں اے قرآن پاک دے سامنے پڑھیا گیا. اللہ فرماندے نے اسی جو اپنے پیغمبر تے نازل کیتا ہے نا, جدوں انہاں عیسائیاں سنیاں تے سارے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. 8واں پارا میرے پیغمبر دا شان رحمت کائنات محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اے نا 5-7 دن تو گرمی بڑی پہ رہی ہے تے میں کیا اللہ دا قرآن پڑھیے, سونے دی شان سنائیے اللہ دے قرآن دی روشنی دے اندر تاکہ سینے ٹھنڈے ہون. اللہ فرماتے نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ کے رب العالمین. فرمایا سن اے آیت بھی میرے پیغمبر دا شان دس رہی ہے. فرمایا سنو کہہ دیجئے بے شک میری نماز, میری قربانی, میرا دنیا تے رہنا, میرا دنیا تو جانا کدے واسطے اللہ واسطے تے میرا دنیا تے رہنا, دنیا تو جانا, نماز پڑھنا, قربانی کرنا اللہ واسطے. اللہ کو اکبر. 9واں پارا تے میرے پیغمبر دا شان سنیا تے سینہ ٹھنڈا کریا دے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدون مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاكم عن المنكر ويحل لكم الطيبات ويحرم عليكم الخبائث ويذو عنكم إصركم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وأزروه ونصروه واتبعوا النور الذي ينزل معه أولئك هم المفلحون. قل يا أيها الناس أيها الناس إني رسول الله إليكم جميعا. اللہ میں قربان جاواں. اللہ دی قسم پوری آیت دا ترجمہ کراں بات لمبی ہو جائے گی. آئیے گرات میں تھوڑا جا ترجمہ سناواں. اللہ فرماتے نے کن یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. 9واں پارا دے تے میرے پیغمبر دا مقام بیان ہو رہے ہیں. اللہ فرماتے نے سنیو کائنات دے لوگاں نو اعلان کر دیو میں تواڈے ساریاں والا اللہ دا رسول بن کے آیا وا. کوئی
رسول آیا کسے بستی دا رسول بن کے آیا، کوئی رسول آیا کسے قوم دا رسول بن کے آیا، کوئی رسول آیا کسے علاقے دا رسول بن کے آیا، کوئی رسول آیا کسے ریاست دا رسول بن کے آیا۔ پر جدوں میرے تیرے نبی دیاں واریاں آیاں، آپ فرماندے نے اللہ تعالی نے مینوں ہر گورے دا نبی بنائے، ہر کالے دا نبی بنایا ہے۔ اللہ کو اکبر اللہ۔ اور کائنات دے لوگوں ایک نبی آیا، اس تو بعد دوسرا آیا، پہلے دی شریعت رسالت دا سلسلہ رک گیا، این سلسلہ چلدا چلدا میرے پیغمبر تک پہنچیا، تے جدوں میرے پیغمبر آ گئے اور قیامت آئے گی اور نبی آ سکدا۔ صحیح مسلم دی روایت میرے پیغمبر صلی السلام نے فرمایا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام دا دمشق دی ایک مسجد مینار تے نزول ہوئے گا، فجر دی نماز دا ٹائم ہوئے گا، لوگ مسجد دے اندر ہون گے، حضرت عیسیٰ علیہ السلام نو سیڑھی دے ذریعے اتارے آ جائے گا، مسجد دے اندر داخل ہون گے، حضرت عیسیٰ علیہ السلام انہاں دے والاں دے نو پانی دے قطرے گر رہے ہون گے جویں دادا غسل کر کے آئے نے۔ اللہ کو اکبر اللہ۔ امام مہدی مصلی تے کھڑے ہون گے تے کہن گے در جی آؤ تسی اللہ دے رسول ہو، ساڈی امامت کراؤ، ساڈے امام بن جاؤ۔ تے امام مہدی نو حضرت عیسیٰ کہن گے مہدی نماز تو پڑھائے گا، میں تیرے پیچھے پڑھاں گا، آج میں امام نہیں بن کے آیا، آج میں محمد دا غلام بن کے آیا ہاں۔ اللہ کو اکبر اللہ۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے، وہ امام سب انبیاء ہیں، ان کا رتبہ سب سے جدا ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے گئے، میرے آقا کا منصب جدا گئے۔ میں لفظوں میں کیسے بتاؤں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، ہم نے اللہ کہ قرآن میں پڑھا ہے، صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ ہم نے اب اللہ کے قرآن میں پڑھا ہے، صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا گئے۔ 10واں پارہ تے میرے پیغمبر دا شان فرمایا یا ایھا النبی حسبک اللہ حسبک اللہ، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اللہ فرماتے نے سنو اے میرے نبی جی، تواڈے واسطے تواڈا اللہ ہی، تواڈے واسطے تواڈا اللہ ہی کافی ہے۔ حسبک اللہ، سنیو کلا تواڈا اللہ نہیں بلکہ تواڈے منن والیاں واسطے بھی تواڈا اللہ ہی کافی ہے۔ کی مانا سنیو، چھوٹے جیسوں پیدا ہون تو پہلا ہی تواڈے والد گرامی اس دنیا تو چلے گئے۔ حسبک اللہ، 5-6 سال دی عمر دے اندر والدہ چھڈ گئیاں۔ حسبک اللہ، 8-9 سال دی عمر دے اندر دادا جدائیاں
جدائیاں دے گئے حسبک اللہ چاچے نے جدائیاں دیتیاں حسبک اللہ غم خار بیوی جدائیاں دے گی حسبک اللہ سونیو جدوں سارے چھڑ گئے سامنے بدر دے میدان دے اندر کفار غدار دا لشکر لے کے آگئے فرمایا یا ایوہ النبی حسبک اللہ حسبک اللہ فرمایا سونیو تواڈے واسطے تواڈا اللہ کی کافی ہے 11واں پارہ تے میرے پیغمبر دا شان اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فرمایا تحقیق تواڈے کولے ساڈا او رسول آئے جڑا تواڈے وچوں آئے تے امت دا درد لے کے آئے امت دا پیار لے کے آئے دل دے اندر امت دی محبت لے کے آئے صدقے جاواں کائنات دے لوگوں اللہ دی قسم اتنا سکا باپ پیار نہیں کردا جتنا میرے پیغمبر نے اپنے امتیاں نال پیار کیتا ہے اتنا ماں اپنی اولاد نال پیار نہیں کردی جتنا میرے پیغمبر نے اپنی امت نال پیار کیتا ہے اللہ فرماتے نے فَلَا اللَّكَ بَاخِيُ النَّفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا فرمایا سونیو اتنی محبت کر دیو اپنی امت دے نال سانو تے لگدا ہے کہ تے امت دے پیار دے اندر اپنا آپ ہی ختم نہ کر دیا جے ایتھے بھی میں کدی سنانا چاہنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن اج رحمت کائنات دے صحابی بیان کردے نے آپ نے اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں نے آپ پڑھتے نے ربی انہنہ عدل اللہ کثیرا من الناس ومن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم پھر میرے پیغمبر نے تلاوت فرمائی ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم حضرت ابراہیم کہندے نے اللہ میری قوم دے لوگاں نو بتاں نے گمراہ کر دیتے ہے جنہ میرا کہنا میں لے آؤ میرے نے جنہ میری نافرمانی کیتی تو جانتے ہو جانن حضرت عیسیٰ کہندے نے اللہ عذاب دیویں تے بندے تیرے نے معاف کر دیویں تے تو غالب حکمتاں والے صحابی کہندے نے نبی پاک نے تو ایتاں پڑھن تو بعد اپنے ہاتھ اٹھا لینے فرفع یدیہ اللہم امتی اللہم امتی نبی پاک نے ہاتھ اٹھائے نے تے آپ امتی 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 کری جا رہے آسمان والے رب نے میرے پیغمبر علیہ السلام دے اٹھے ہوئے خط ویکھے صحابی کہنے نالے آپ روئی جا رہے نے نالے امتی امتی کری جا رہے آسمان تو جبریل آئے سونیوں کائنات دا رب پٹھدا پہ روندے کیوں پہ ہو جبریل مینوں میری امت دے گناہگار یاد آ گئے نے حضرت جبریل امین واپس گئے نے سونیا ربا تیرا نبی تے اپنی امت دے قامت دے اندر ہو رہے اللہ فرماتے نے جا جبریل جا کے میرے سونے نو اعلان کر دیو انا سنرزیک فی امتک فرمایا سونیو امت دے معاملے دے اندر پریشان نہ ہو جویں تسی آکھو گے اسی اوویں تانوں راضی کر چھڈاں گے اوے ود کے نبی جی تو غم خار کون ود کے نبی جی تو غم خار کون کسے نال کریدا انجی پیار کونے ود کے نبی جی تو غم خار کونے ود کے نبی جی تو غم خار کونے سنیا نے فیصلہ آبادی ایسا مسجد اندران والے ہو رخ مصطفیٰ دی زیارت دیارو
رخ مصطفیٰ دی زیارت دا یارو رخ مصطفیٰ دی زیارت دا یارو صحابہ تو ود کے طلب گار کون صحابہ تو ود کے طلب گار کون ود کے محمد صلی اللہ علیہ وسلم ود کے نبی جی تو غم خار کون اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا 12واں پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون 13واں پارا تے میرے پیغمبر السلام دا شان اللہ فرماتے نے قل غادی سبیلی ادعو اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی اللہ فرماتے نے سونےو کہہ دیجئے اے جی میرا رستہ ہادی سبیلی اے جی میرا رستہ فیصلہ آبادیوں نبی پاک دا رستہ بیان ہو رہی ہے تے کائنات دے اندروں سب تو سونا تے سیدھا رستہ محمد رسول اللہ دا صلی اللہ اس رستے نالو سونا رستہ اس رستے نالو سیدھا رستہ کوئی نہیں اس واسطے اسی کہنے ہیں سجے کھبے جانا چھڑ دیو آؤ محمدی ٹریک تے چڑھ دیو آؤ اس رستے تے چلاؤ میرے پیغمبر فرماندے نے اے میرا رستہ سورہ یوسف دا آخر رکوع 13واں پارہ فرمایا کل ہادی سبیلی سونیوں کہہ دیجئے ہادی سبیلی اے جے میرا کی رستہ سونیوں فرمایا ادعو اللہ میں لوگاں نو کنہ وال بلانا آج ایسی لوگاں نو کنہ وال بلانے ہیں کوئی بلا لے ہے اجمیر وال کوئی پاک پتن وال کوئی لاہور وال کوئی سیمن وال تے اسی کہنے ہیں کدھر آؤ او بولو کدھر آؤ اللہ وال ایک کدھر رستہ ہے اے میرے پیغمبر دے دسے ہوئے رستے نے قل ہادی سبیلی ادعو اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی آپ فرماتے ہیں میں بھی لوگاں نو رب وال بلانا تے میرے منن والے بھی لوگاں نو اور آپ پہ اندازہ لگا لو دربارہ مدارہ تے قبرہ تے شجرہ تے ٹالیاں تے بیریاں وال کون بلا رہے ہیں اور اللہ وال کون بلا رہے ہیں اللہ اکبر 14واں پارا میرے پیغمبر دا شان رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم انہیں ماندان دسو نبی پاک دی شان رب دے قرآن دی زبانیں سن کے مزہ آ رہے ہیں امام تازہ ہو رہے ہیں ذرا محبت درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا نبی پاک دا شان بیان کیتا فرمایا انا کفیناک المستہزئین سنیو پریشان نہیں ہونا تواڈے گستاخاں واسطے میں اللہ ہی کافی ہوں اللہ 15واں پارا تے میرے پیغمبر دا شان سنیا جے اللہ دا قرآن اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ فرماندے نے پاک و ذات جنہیں اپنے بندے نو مسجد کرام تو لے کے مسجد اقصی تک رات دے کچھ حصے دے اندر سیر کرائی تاکہ اپنے پیغمبر نو نشانیاں دکھائیاں جان اللہ اکبر اللہ حضرات اس رات دا منظر بیان ہو رہی ہے جدو میرے پیغمبر مکہ المکرمہ تو پہلے بیت المقدس کے اندر گئے اوتھے نبیاں دی امامت کرائی پھر میرے پیغمبر پہلے آسمان تے دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں
چھٹویں آسمان تے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے انج کہہ لیجئے شاید دا مفہوم انج بیان ہو سکتا ہے اللہ دی قسم معراج والی رات ستے زمینہ میرے پیغمبر دے قدماں دے تھلے ستے آسمان میرے پیغمبر دے قدماں دے تھلے میرا محبوب 14 طبقاں تو پر چلا گیا ہے اللہ اکبر رات معراج والی سلیمان جے تختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے اے مدنی نو مسلح دے کے آقا نو مسلح دے کے بڑھایا امام لوگو صورت جگانو سونی سیرت قرآن لوگو صورت جگانو سونی صدقے جاواں 16واں پارا میرے پیغمبر دا شان اللہ فرماتے نے قل انما انا بشر مثلکم قل انما انا بشر مثلکم یوقا الیہ انما الہکم الہ واحد ومن کان یرجو لقاء ربہ ولیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا اللہ دی قسم اس آیا مبارکہ دے اندر بھی نبی پاک دی شان ہے آپ فرماندے نے قل انما انا بشر مثلکم سورہ کاف دی آخری آیت ہے سورہ کاف دی میرے تنا یقین ہے تے آڈی جا کے جمعہ مکے جا کے ترجمے والا قرآن پاک کھول لینا تے پڑھ لینا پاہمیں بریلویاں دا ترجمہ ہوئے دیوبندیاں دا ہوئے وابیاں دا ہوئے کوئی بھی ترجمے والا قرآن ویکھ کے نا اس آیت مبارکہ دا ترجمہ ضرور پڑھنا ہے اللہ فرماندے نے کل کہہ دیجئے میں اگے بھی کئی باری بیان کیتا ڈتھے بھی لفظ کل آئے اللہ نے کتے عقیدہ سمجھایا کتے نبی پاک دی اتباع دسی کتے شرک تو منع کیتا کتے توحید دا کیتا دسیا کتے غیرت دی گل کیتی کتے پردے دی گل کیتی کتے غیاء دی گل کیتی اللہ اکبر ایتھے بھی اللہ تعالی نے میرے پیغمبر دی عظمت بیان کیتی کل انما انا بشر مثلکم فرمایا سنیو کہہ دیجئے انا میں بشر بشراں مثلکم تواڈی طرح یعنی کی معنی ہونے دا مطلب ہے کوئی نہ کہے کہ وہابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے اللہ اکبر اللہ میرے پیغمبر بشر بن کے آئے نے اللہ نوری ہونا کوئی ذات دی گل نہیں نوری تے میرے محمد پاک دے غلام نے صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میں بشر بن کے آیا تواڈی طرح یعنی نبی پاک دسنا چاہندے نے میرے داد کے بھی نے میرے نان کے بھی نے میرے والد بہن بھی نے میرے چاچا داد بھائی بھی نے میرے تایا داد بھی بھائی نے میرے پھپھی داد بھی بھائی نے میں تواڈی طرح ہاں لیکن اللہ نے بنایا سونے نو بشر افضل البشر فرمایا سونیو جننے بھی میں بشر پیدا کیتے نے سارے بشراں تو تانوں افضل بنائے سارے بشراں تو تانوں اعلی بنائے اے لمبی ڈیٹیل میں تفصیل دے اندر چلا جاواں وقت نہیں رہ جانا آئیے رات 17واں پارا پڑھا اللہ دا قرآن میرے پیغمبر دا شان فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین
فرمایا سنیو اساں تانوں جگانا واسطے رحمت بنا کے بھیجی آؤ میرے پیغمبر دا مقام 18واں پارا تے نبی پاک نے السلام دا شان میرا دل کر دے اس پارے دندرو نبی پاک دا شان بھی بیان کرا نبی پاک دے کرانے دا بھی شان بیان کراؤں اللہ فرماندے نے فرمایا وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ سونا آپ بھی سونا تے سونے دا گھرانا بھی میرے پیغمبر آوی اچھے تے سونے دا گھرانا بھی او چاو نبی پاک دے گھرانے ورگا گھرانا کوئی نہیں تے میرے پیغمبر دی ذات ورگی ذات کوئی نہیں جڑا آپ دے گھرانے تے پونک دے او میرے پیغمبر دی ذات تے پونک دے جڑا امی عائشہ دے بارے گل کر دائے او میرے پیغمبر دی ذات تے گل کر دائے کیونکہ اللہ فرمان دے رب نے قانون بڑھا دیتا ہے اللہ فرمان دے نے وَطَّيِّبَاتٌ لِلطَّيِّبِينَ وَالطَّيِّبُونَ لِلطَّيِّبَاتِ مُبَرَّؤُونَ مِمَّا يَقُولُونَ لَهُم مَّغْفِرَةٌ وَرِزْقٌ كَرِيمٌ اللہ اکبر اللہ فرماتے نے پاک عورتاں واسطے پاک مرد پاک مرداں واسطے پاک عورتاں یعنی میرے محمد بھی پاک تے نبی پاک دی عائشہ بھی پاک اللہ اکبر میرے پیغمبر بھی پاک تے اماں عائشہ بھی پاک تے رہی گل سونیو انہاں دے گلاں دی میں رب کہنا اولائک مبرؤون مما یقولون اے منافق جنیاں بھی گلاں کر دے پینے عائشہ ساریاں گلاں تو پاک اللہ اکبر 19واں پارا تے میرے پیغمبر السلام دا شان اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت ذات جن نے قرآن پاک نازل کیتا اپنے بندے تے تاکہ لوگاں نو آگاہ کر دیتا دے حضرات آئیے 20واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا انکا لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء فرمایا سونیو ہدایت تونوں نہیں مل دی جدے بارے تسی چاندے ہو ہدایت تونوں مل دیے جدے بارے میں چاہنا وا یعنی ہدایت کدے خاص دے اندر اللہ دے اندر اللہ کو اکبر بڑیاں ساریاں دیساں بڑیاں ساریاں مثالاں دتیاں جا سکدیاں نے 21واں پارا تے میرے پیغمبر دا شان سنیا جے امام تادا کریا جے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم فرمایا نبی پاک مومناں نو جان تو زیادہ عزیز نے سونے دیاں بیویاں مومناں دیاں ماواں لگ دیاں نے ہن ذرا گواہی پاؤ عائشہ مسجد دی گواہی پوری دنیا تے جائے میرے پیغمبر سانو ساڑیاں جانا تو نبی پاک سانو ساڑیاں جانا تو پیارے نے وہ جڑا سونے دا کچھ نہیں لگدا وہ ساڑا کچھ لگدا اور ساڑا کچھ نہیں لگدا ساری کائنات ایک پاسے میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ایک پاسے ساری کائنات تو چھڑیا جا سکدے سونے دی ذات تو نہیں چھڑیا جا سکدا اللہ دی قسمیں اسی ادھر نہیں ویکھے آؤ اسی ادھر نہیں ویکھے آؤ اسی سجے کھبے نہیں ویکھے آؤ بس محبوب نو ویکھے تے سونے دے ہو کے رہ گیا میں نو یاد آئے غدر تے علامہ احسان لئی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن خدا سب کچھ مانگ لیا تجھ کو خدا سے مانگ کر اب اٹھتے نہیں ہاتھ میرے اس دعا کے بعد ذات نبی بلاندے گئے
ذات خدا کے بعد دنیا میں جتنے بھی لوگ گئے احترام کے لائق میں سب کو مانتا ہوں مصطفیٰ کے بعد اللہ میرا ایمان النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم تے 22واں پارا میرے پیغمبر دا شان سنیا جے امام دادا کریا جے فرمایا ما کان محمد ما کان محمد ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین فرمایا محمد صلی اللہ علیہ وسلم مرداں وچوں کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول نے تے خاتم النبیین نے اللہ اکبر اللہ نبی پاک دی ختم نبوت دا تذکرہ ہو رہی ہے کائنات دے لوگوں میرے پیغمبر دا شان تے 23واں پارا صدقے جاواں اللہ فرماندے نے بل جاء بالحق وصدق المرسلین اللہ اکبر اللہ 24واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون 25واں پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماندے نے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا سونےو کہہ دیجئے میں تواڈے کولوں درم و دینار دا تقاضا نہیں کردا بس ایک تقاضا ہے وہ بھی اللہ دے کہن تے میرے قریبیاں دا احترام کرنا دے میری عائشہ دا احترام کرنا دے میری حفصہ دا احترام کرنا دے نبی پاک دیاں بیویاں دا احترام کرنے میرے پیغمبر دیاں بیٹیاں دا احترام کرنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیٹے تے نواسے نواسیاں دا احترام کرنے آل جعفر دا احترام کرنے آل عباس دا احترام کرنے آل عقیل دا احترام کرنے آل علی دا احترام کرنا کیوں کرنے فرمایا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى 55واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى 26واں پارا تے میرے پیغمبر دا شان مقام فرمایا محمد رسول اللہ والذین معہ علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا محمد صلی اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے کڈا سونا نام محمد دا کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے اے ذات گلی ماں دائی دا انہوں ملیا محبوب خدائی دا اے ذات گلی ماں دائی دا انہوں ملیا محبوب خدائی دا وہ جس گود جوالی کوثر دا جس گود جوالی کوثر دا اس ماں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے صلی اللہ علیہ وسلم آئیے ایک رات 27واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو
الا وحی یوحا. اللہ 28واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. اللہ کو شان نزول سنے آنڈے ٹائم ہو گیا میں گل مکاواں. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اما عائشہ دے حجرے دے اندر ایک وڈیری عمر دی عورت جنہ دا نام سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہا اینج نا رات دا وقت میرے پیغمبر دا دروازہ آ کے کھڑکایا. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کوڑ آ گیا سونے میرا گھر اجڑ گیا ہے, میرا گھر برباد ہو گیا ہے, میرے خامد نے مینوں طلاق دے دیتی ہے, چھوٹے چھوٹے بچے رل جان گے, بڑھاپے دے اندر میں جاواں تے کیڑے پاسے جاواں. اللہ دی قسم کئی دفعہ عورت اس قدر مجبور ہو جاندی ہے انہوں کو رستہ کوئی نہیں نظر آمدا. اللہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اپنا دکھڑا سنا رہی ہے. سونےو میرے خامد نے مینوں ماں کہہ چھڈیا ہے تے دور جاہلیت دے مطابق اے دے طلاق ہو گئی ہے, ماں کہن دے نال میاں بیوی والا رشتہ ٹوٹ گیا ہے. سونےو میرے مسئلے دا حل دسو نا, میرے دکھڑے دا کو حل دسو نا, میری کو پریشانی دا حل دسو نا. آپ فرماتے نے خولہ چلی جا, میرے کولے تیرے مسئلے دا حل کوئی نہیں, میرے کولے تیری پریشانی دا حل کوئی نہیں. اللہ کو اکبر. اما عائشہ فرماندیاں نے میں ویکھیا ایک خولہ نبی پاک نال جھگڑا کر دی پئی ہے, خولہ میرے پیغمبر نال بحث تکرار کر دی پئی ہے. کہندی ہے سونےو میں تواڈے کولوں چلی جاواں تے دسو کتھے جاواں, دسو نا کو میرے مسئلے دا حل دسو نا, دسو نا میری پریشانی دا کو حل دسو نا. اما عائشہ فرماندیاں نے اے بی بی دیاں گلاں جڑیاں نبی پاک نال کر دی پئی سی اے مینوں حجرے دے اندر نہیں سنیاں. اللہ کو اکبر. لوگو اے نہ کیا کرو رب ساڈیاں سندا نہیں. اللہ دی قسم اللہ تے زمین تے چل دیاں کیڑیاں دیاں وی صداواں سن لیندا ہے. اللہ تے پتھر دے اندر بند کیڑیاں نو وی رزق عطا کر دیندے. ایویں سجے کھبے جا کے کھینا پکایا کر, اللہ دے در تے سر جھکایا کر تے ہاتھ پھیلایا کر. اما دی عائشہ فرماندی ہے چھوٹا جا حجرا میرے پیغمبر دا کو 10 مرلے دا مکان نہیں, مرلے 1.5 مرلے دا حجرا نبی پاک دا. اما عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے جس حجرے دے اندر نبی پاک بیٹھے, جس حجرے دے اندر خولہ بیٹھیاں نے, اس حجرے دے اندر میں بیٹھیاں. نبی پاک دیاں تے خولہ دیاں جڑیاں گلاں ہویاں نے او مینوں نہیں سنیاں, عرشاں والے رب نے عرشاں تے سن لیاں نے. اللہ فرماندے نے وا اذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان ولیستجیبوا لی وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. اللہ کو اکبر. کس انداز نال ماں خولہ نے اللہ نو پکاریا ہوئے گا, کس درد نال ماں خولہ نے رب دے دروازے نو کھڑکایا ہوئے گا. اللہ تعالیٰ نے آسمانہ تو قرآن پاک نازل فرمایا. اللہ فرماتے نے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ. اور بھائی سونےو اشیو نہ گلاں نو سن لے جڑی عورت اپنے خامد دے بارے تواڈے نال جھگڑا کر لی سی. اللہ کو اکبر. اے مائی خولہ ڈیدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی تے نبی موڑ دیتی, وہ نبی موڑ دیتی, بڑی دکھ یار ہوئی. پڑھو لا الہ الا اللہ. اے کھلی وئی تے رب نے شاد کیتی, مائی خولہ اجڑی آباد کیتی. اے کھلی وئی تے رب نے شاد کیتی, مائی خولہ اجڑی آباد کیتی. اس پہ مددی دی امداد کیتی. پڑھو لا الہ الا
اللہ میرے پیغمبر دا شان کائنات دے لوگو 29واں پارا اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا تیواں بارہ تے میرے پیغمبر دا شان گل مکائیے اللہ دی قسمیں تے میں ایک آیت سنائیے تو انو سارے دا سارا قرآن ہی میرے پیغمبر دا شان ہے ایویں لوگاں ویراں پر پائیاں نو پلیکھے پے وابی نبی پاک نو ال بڑے برا جنہ جان دے نے نا ویر سونیا میرے اندر کتوں ہمت ہے میں اپنے نبی دے بارے ایسی سوچ رکھا وہ جس سونے دی ایک ادا نو اللہ دا قرآن بیان کرے میں او دی عظمت کیویں گھٹا سکنا میں ان جبڑے پیغمبر نو منے ہیں جویں اللہ دے قرآن نے دسیا سنیا دے نبی پاک دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم نجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذکرک کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا تو میرے دیکھو قرآن کے پاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا تو میرے دیکھو قرآن کے پاروں جبریل امین بولے سدرا کے مکی بولے آقا تجھ سا نغسی دیکھا آقا تجھ سا نغسی دیکھا لاکھوں میں غزاروں میں کیوں چاند میں کھوئے گو ستاروں اللہ رب العالمین میں نو توانو اپنے سونے دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے آپ دے مقام نو سمجھن دی توفیق عطا فرمائے حضرات نبی پاک دا شان اللہ دا قرآن تے کتے دل کرے نا سونے دی عظمت نو سمجھن نو تے اب اللہ دا قرآن پڑھیا کر ترجمے نال پڑھیا کر اور تفسیر نال پڑھیا کر انشاءاللہ سونے دی عظمت بھی سمجھ آ جائے گی عقیدہ بھی سمجھ آ جائے گا